حضرات آخر دے کیونکہ آج دی محفل ماں باپ دی شان دے بچھے چند شیر آج دے موجود حوالے نال والا اپنی حاضری ختم تروچہ کچھا سبحان اللہ تنہ دے ماں باپ سلامت ہیں اللہ سایہ دیر سلامت رکھے تنہ دے اس جہان تو اگر کوئی حق بھی ٹور گئے اللہ انہیں درجات بران فرماوے شان وکھرا ہے ماں باپ دا اعلی رتبہ ہے ماں باپ دا شان وکھرا ہے ماں باپ دا اعلی رتبہ ہے ماں باپ دا تیرا ہر نعمت کمل جو قبول تیرے تے راضی جو رب دا رسول سارا صدقہ ہے ماں باپ دا شان وکھرا ہے ماں باپ دا کملی والے کتاب خطاب جے لکھی جے تحج دا ثواب کملی والے کتاب خطاب جے لکھی جے تحج دا ثواب ایسا چہرہ ہے ماں باپ دا اعلی رتبہ ہے ماں باپ دا بار ایوی تو چاہ کہنا سگ سے ساری زندگی اللہ کہنا سگ سے جیڑا قرضہ ہے ماں باپ دا اعلی رتبہ ہے ماں باپ دا گال سمجھی نہ جو تو آمے کیتا جیندہ نبی احترام اے جھا رشتہ ہے ماں باپ دا اعلی رتبہ ہے ماں باپ دا آخری شیر پڑھنا اپنی حاضری دا اے نہ سمجھی بشریو غریب شخص ہے در اوہو خوش نصیب جیڑا بردہ ہے ماں باپ دا